جناب عباس دے گھوڑے پہلا قدم چایا، دوجا قدم چایا، تریجے قدم تے معصوماں نے چاچے دے سامنے اپنی چادر وچ ہاتھ پایا، عباس دے چہرے تے بجن موت دی زردی ہے۔ تھوڑی جی میری مدد کرنا ہے، تھوڑا جہا بجن آواز بدھانے آنا، زندگی دراز ہوے۔ عزاداراں، جناب عباس نے معصوم والے پاسے دیکھا، جناب معصوم نے چاچے والے پاسے دیکھا۔ آدھی پہلا پہلا وہن جی تو مخدومہ دی مہر، آدھی چاچا چاچا منت لا یا گھوڑے تو لہیا یا میدان لگا جا، سیدہ دن معصوم آئے ڈاڈو کلا لگے واقعی آدھی چاچا نصیب ہوئے، بڑے حوصلے نال میرا جان، بڑے تحمل نال زندگی دراز ہوئے۔ عزاداروں، قیامت دا منظر آئی، 9 لاکھ گھوڑیاں دیاں زینا چاہے، انہاں نے جناب عباس دا حالا بنایا۔ اللہ جانے بھائی جان عباس نا 9 لاکھ جے کیڑا بندہ نظر آئے، اس پاسے ڈٹھا نے جدا اکبر دا بابا ٹپے تے کھڑا دے، مولا ایک حملے دی اجازت سیداں دے ہن کیوں لگدا ہے، چلے رہا
خوش نودیه محمد آل محمد بلند تن سلام